الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين يكا نعبد ويكا نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم صل على محمد وعلى محمد صلوات بواز بلند پڑھو پڑھو میں ایک دعوات کھول مانگا میں ایک دعوات کھول تو اے وارث کائنات رٹو اے قبول فرماوے جو مومن غریب ہیں بادشاہ رزاد صدقے مالک وسیع رزق حلال دے جو مومن پریشان ہیں مالک پریشانیاں دور کرے جو مومن بھی اولاد ہیں جناب رب عبد جوری جھولی دے صدقے مالک نیک حیاتیاں لے پتر دے تو جتنے ہی تے تشریف رکھ دیو توڑ جتنے مرحومین ترگن مالک درجات بلند کر بالخصوص اللہ پاک بانیان دے جملہ مرحومین دے مالک درجات بلند کر تو سمیشہ وستے رو ایک سلوات پڑھو میں ذکر پاک شروع کراؤں أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الصلوات الحمد لله رب العالمين الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين الصلوات والا وكيه ووزيره وخليفته وابن امه امير المؤمنين الصلوات والا سيد الدل جليل الدل مخدوم الدل مقدسا و دائرة دل متحرا عالمان دل عاملا و صدیق دل کبرا المدفون دل سران جدان دفن ہوئی ڈھلی و اراد آئی صدقے صدقے والمغزوبات جہران جدان لوٹ بھئی چٹا دیں آئی سيد الدل نساء العالمين اکھاں بند کر کے صلوات ایک قصہ میرا بھائی پڑھ گیا ایک میں پڑھ دینا دے قبلہ صاحب انہوں ممبر دے ویجو محمل دے آواز آئی زرا روك سجاد مهاري ان کے چراغ محلہ دے نال دس کیڑا شار سیدہ دا نا پوچھ پھپھی تو مر ویسے ویر دی ماتم دارے تیرے ویر دے قتل دید منائی نے یو شام والا با لاکھ دفعہ کھا تھکن لدا کرنا شرم کر کے نرون نہیں کرو جناب سجاد دے سامنے ایک مومن ڈاکٹر صاحب جڑا مون تے کپڑا دے کرنا جناب سجاد آدن کیوں دیتے مون تے کپڑا دا مولا میں نو شرم آن دیئے جناب سجاد آدن شرم کر کے نہ رونا کر تینوں کے پتا جو 90,000 دے مجمع چ بغیر برکے دے کیویں ڈردی رہی ہے تو سا توجہ میرے ال کرو تے میں بند ود پڑھ دینا وات راش تھی گئے بازار دے وچ میں کم پتر سجاد دسائے
کیا میں توں پہلے ہی شہر دے وچ مہمان کدا نہیں بی بی آندے لگے چادر دا ارمان بوئے سائیو درد گیا اے سکھائے ودیا دن شامی ایک بے کون آو جھان پئی آن دی کبلا صاحب تواڈے کول دعا لاواں معصوما بی بی آندی اے پھوپھی امائی آ شام اے بی بی آندی اے توں جو میں کول پچھدی اے وہ چن بچڑی اگے میں کدی شام اچ آئیاں جویں میں رلیاں بازاراں وچ انج رلن نہ کہندیاں سونے رو پیو مگر بین دی نماز پڑھی گئی جدا علی دی دھی دا پاک کافلا دمشق دے رزیل ماحول چایا ڈاکٹر گلزار صاحب کہیں پڑھا کربلا اور اترنا ہے کہیں پڑھا کوفہ رنا ہے کہیں پڑھا اسکلان رنا ہے اتھائی رنا ہے بزار دمشق جرنا ہے اینا جملان دے بعد رنا ہے جڑے میں ہونا دا کرنے نا حقل مار کے آن دیئے سجا دینا کواک بطیاں بجھاویں میں محمد دی دیا صدقے پھوپی اممہ نہیں مندے بی بی آدینا کواک رات تبدیل کریں میری ماں دا جنازہ راتی چواں پھوپی اممہ نہیں مندے بی بی آدینا کواک ساڑے ہاتھ کھولین والا نال پردہ بڑھاؤں اسا رسول زادیاں ہیں پھوپی اممہ نہیں مندے غیرت مند لوگو 33-34 سال علی جہاں بابے تے کوئی سوال نہ کرنا لی بی بی یادی اینا کو آنکھ برک دے میں بزار بور کر کے والا دے سان سچی مان دی سچی دیا شمر دینا سال تبا ہوئے دا سجا دے تیرے پیو والی دی شائی نہیں اے کوفہ نہیں وان ماں کو آنکھ تو شہزادی نائے تو یزید دی کہہ دینے اینا لفظاں تو بعد پانی مک گئے رت جاری ہوئی بی بی آن دیئے مہاری بچڑا نہ رو میں کوئی نہ دی کہہ دینا میں تا بھرا دی محبت دے زیور پہی ودیاں بی بی آن دیئے نہ ٹر دی کہن دی جورا تے جڑا میں انہوں ٹورے جھانگا لے بی بی نہیں رکی کنات دیاں نبزاں رکیاں نظام کنات مدلو یا سانگا رکیاں سخت میں بڑا کراو نہیں شمر دی نسل تبا ہوئے اتھا ہے جی تھالی زین اللہ بے دین کھڑے آئے پوچھا تیرا پیو کیوں نہیں دردہ پیو دی سانگے چاہ کھڑایا دا بھین بھرا دردے نیوے میری کانڈ کے بہن زخمی ہے حسین اکھا کھولین فرمیدن بھین تر تو ترسین توحید برسین رسالت برسین مڈی زبان برسین شان برسین بھراد سانگر لڑا لی بھین ناد علی پڑھ کے پہلا قدم چایا ہے بازار دمشق چلی دی دھی پہلا قدم رکھا ہے تے بھرادی سانگ علی پاسے دیکھ آن دی کھڑیے بھامے نا ٹور سنگ دی ہون ٹور دی ہاں نا ویرون چنتا لائے آج سمجھائیے کیوں وعدہ ہی بابا سیکھ آلیا ٹوراندہ بی بی آن دیا میں ٹورنا ہے بین چادر دے رکھیں بین تویر نگائے میں لکھ ویسا دیواراں تے اتھو لانگ گئی آن دی لاکھ دفعہ سونے رو پیو گھارا ہی دیواراں نال ٹکرائے حسین آئے بی بی ہائے دھڑی چادر ماں دی میری دھی کن گئی آمیں آدھی اممہ بزار میری دھی رون دی کیوں میں آدھی اممہ میں قیدی وے کھائیا آدھی میری دھی رون ہی دارالحکومت ایتھا قیدی روز آن دین حقل مار کے آدھی اممہ مرد آن دے حسین میں بی بی آن دے ہاتھیں جو ڈٹھے
آدھیا میڑی دھیرو نہیں تو شام دے حاکم دی دھیئے بی بی آدھی ایک دفعہ ناوات چاہ میں کہن دی دھیا بیٹا تو شام دے حاکم دی دھیئے ماں دے پاس دیکھے آن دیئے کار لانا تو شام دے حاکم تے پوچھ میں اجڑی تو حال او تڑی سین دے ہاتھ ویچ رسیاں ہیں آ گئی شام وچالے رملا دیے جیندی شادی دے اسا ونجنا آئی او لائے گی ایسانگ دے نالے ودے وال وال تیدا نا چاہدے اون پور دے چھوٹے والے مادیا نا مڑی دھیے نا نا چاہ اللہ دی کنات برباد ہو سکتی ہے علی دی دھی دی نلین گھر تو باہر نہیں آسنگ دی اندہ غازی دیا پھر آئے اگل مار کے آن دی اما من نا مانے تیری سین رملا نو مہانا لا کے آن دی حوصلے نال میں کون بی بی دا نا نسا رملا موت ماتم کر کے آن دی یہ جڑی بی بی رسیاں پاگئی ہے او کنوالی لوگ صدین دین او بیا شام دے صدار بازار دے ویچ و دے شامی پتھار راب جانے کیڑے جرم دے ویچ و دے ہر بازار پھی رین دین او معلوم تھین دائے تیڑے واقف ہیں تیکو وال وال یاد کریں دل دعا ہے مالک اللہ مجلس عزا منظور تے مقبول فرما بانیان دا خرچوں خرجات لنگر نیاز میں ندکاوش مالک اپنی بارگاہ منظور تے مقبول فرما من سامین محترم کل ٹھیک 2 بجے مجلس عزا شروع ویسی مہربانی کرسو وقت نال تشریف لیا سو کل ٹھیک 2 بجے مجلس عزا شروع ویسی مہربانی کرسو وقت نال تشریف لیا سو سالانہ مجلس عزا 2, 3, 4 جنوری ترائے روزہ مجلس عزا 2, 3, 4 جنوری امام بارگاہ مسکن سجاد نز ماہیر گراؤنڈ دے نال مسکن سجاد دارالسکینہ روڈ گلی فوجی فیڈوشن سکول والی ملک پاکستان دے نامور ذاکرین و علماء کرام خطاب کرسن شرکت فرما کے ثواب عظیم حاصل کرسو ہوں جناب دے سامنے ملک پاکستان دی معروف شخصیت